ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے آقا علیہ السلام کی ازواج وچوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر التجا کرتی ہیں، یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، سونیا کملی والیا وضحا دے چہرے والیا اللیل دی زلفاں والیا، سونیا اللہ جدوں بھی قرآن دے اندر ذکر فرماندا ہے مرداں دا ذکر فرماندا ہے، اللہ عورتاں دا ذکر نہیں فرماندا، اللہ نے عورتاں دا ذکر نہیں کیتا۔ جس طرح یا رسول اللہ تسی ہجرت کر کے تشریف لے آئیے، تواڈے صحابہ دے نال صحابیات بھی ہجرت کر کے آئیے نے، لیکن حمد باری تعالیٰ نے رب یزل نے اس مقام تے مرداں دا ذکر فرمایا، عورتاں دا ذکر نہیں فرمایا۔ تے پیارے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر التجا کرنی سی، یا دل دے وچوں صدا نکلی ہے میرے رب دی بارگاہ دے اندر قبول ہو گئی سی۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا فاستجاب لهم ربهم، تو رب نے دعا ان کی سن لی، فاستجاب لهم ربهم، رب نے ان کی دعا سن لی، انی لا اضیع عمل عامل منکم من ذکر او انثی، فرمایا کہ اللہ تبارک و تعالی انہاں دے عمل نو ضائع نہیں کرتا، من ذکر او انثی، مرد ہوے یا عورت ہوے، بعضکم بعض، تسی آپس دے اندر ہکو کچھ آپس دے اندر اکو کچھ، اور فرمایا کہ والذین ہاجروا واخرجوا من دیارہم، کہ جنہاں نے ہجرت کی تھی پیارے آقا علیہ السلام دے نال، چاہے مرد ہوں چاہے عورتیں ہوں، اللہ تبارک و تعالی نے انہاں کو عزت دے مقام عطا فرمایا، فرمایا کہ میں انہاں کو والذین، فرمایا کہ میں انہاں کو جنت عطا کراں گا، انہاں باغاں دی نہراں دے تھلے لے جاواں گا، جنت دے باغاں دے اندر لے جاواں گا جنہاں دے تھلے نہراں نے، فرمایا کہ ثواب من عند اللہ، میں انہاں کو ثواب عطا کراں گا، واللہ عنده حسن الثواب، اللہ کو بڑھ کے ثواب دینے والا کون ہے؟ سارے کو اچھا ثواب رب بھی عطا کر سکتا ہے۔ لیکن میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، اللہ تبارک و تعالی نے مرداں دا بھی ذکر فرمایا، عورتاں دا بھی ذکر فرمایا، اللہ نے قرآن دے اندر واضح کر دیتا ہے کہ انی لا اضیع عمل عامل منکم من ذکر او انثی، فرمایا کہ جنہاں نے اسلام دی خاطر، جنہاں نے دین دے پرچم کو بلند کرنے دی خاطر، جنہاں نے اسلام دے اندر اسلام دے بقا کو بول بالا کرنے واسطے اپنی جاناں پیش کیتیاں، وَقُوفُوا فِي سَبِيلِهِ، جنہیں اللہ دی راہ دے اندر ستائے گئے، وَقَاتَلُوا وَقُتِلُوا، جڑے قتل کیتے گئے جڑے مارے گئے جنہاں نوں ستایا گیا، فرمایا کہ میں انہاں دا اجر ضائع نہیں کراں گا، فَالَّذِينَ هَاجَرُوا وَأُخْرِجُوا مِن دِيَارِهِمْ، جنہاں نے اپنے گھراں نوں چھڈیا، جنہاں نے میرے رسول دے نال ہجرت کیتی ہے، جنہاں نے رسول دا دامن پھڑیا، جنہاں نے اپنا سارا کچھ چھڈ کے میرے پیارے حبیب دے نال ہجرت کیتی ہے، فرمایا کہ میں انہاں نوں جنت دیاں باغاں، جنت دے باغاں دے اندر لے جاواں گا، انہاں باغاں دے اندر کہ جنہاں باغاں دے تھلے نہراں نے، اللہ انسان کو ثواب بھی عطا کر رہا ہے۔ جس وقت اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ میں مرداں تے عورتاں دے ذکر ہوں، مرداں تے عورتاں دی محنت کو ضائع نہیں کراں گا، قیامت تک عورتاں نوں اطمینان آ گیا، قیامت تک اسلام دی مختلف دے دل دے اندر اسلام دا پرچم بلند ہویا، اسلام دی عظمت بلند ہوئی، کیونکہ اللہ نے قرآن دے اندر من ذکر او انثی، مرداں دا بھی تے عورتاں دا بھی ذکر فرمایا۔ سبحان اللہ، اللہ تبارک و تعالی نے فرمایا بعضکم من بعض، کیڑا مرد ہے آپس دے اندر ایک دوویں ایک نہیں، امام قلبی رحمۃ اللہ علیہ فرماتے نے کہ وہ کیڑا انسان ہے جڑا عورت تو پیدا نہیں ہوا، وہ کیڑا انسان ہے جڑا عورت تو پیدا ہی نہیں ہوا، ہر بندہ ہی عورت تو پیدا ہوا، ایک ماں تو پیدا ہوا، اور ماں دا وجود اماں حوا دے وجود وچ ہوئے،
اور حضرت اماں حوا حضرت آدم کی پسلی جو اللہ نے اس واسطے اس مقام پہ امت محمدیہ کو سمجھان واسطے فرمایا کہ بعضکم من بعض، آپس کے اندر تسی جدا نہیں تھے۔ یہ حضرت سلمہ کا جڑا سوال سی کہ یا رسول اللہ وسلم علیہ کہ یا حبیب اللہ، اللہ قرآن کے اندر مردوں کا ذکر فرماتا ہے، اللہ نے فرمایا کہ من ذکر او انثی، مرد ہو یا عورت ہو، بعضکم من بعض، آپس کے اندر تسی ایک ہی مرد وچوں عورت ہے، عورت وچوں مرد ہے۔ اس واسطے اللہ تبارک و تعالی نے اسلام کے اندر عورت کو جو مقام عطا فرمایا آج تک بلکہ قیامت تک کوئی ایسا مقام نہیں بخشا جائے گا، کوئی ایسی عزت عورت کو نہیں دے سکتا جیسی عزت اللہ نے عطا فرمائی ہے، جیسی عزت قرآن کے اندر اللہ نے بیان فرمائی ہے۔ لیکن میرے پیارے